نوجوانوں جڑے ویلے دروازہ کھلے آئے عمر فاروق نے اپنے گلے چ کپڑا ڈالے آئے نبی پاک دی بارگاہ دے اندر آئے تے عمر دیاں نگاہاں جھکیاں نے میرے آقا نے فرمایا عمر کدھر آئے عمر دی چیخ نکل گئی رو کے عرض کر دینے کملی والے آئے کہ سچی پوچھنا ہے کروں تے تیرا سر لین آیا سا ہونا اپنا سر دین آیا تے تیرا کی جانا جڑا اس تو اچھا بولے انہوں اچھ جاگ دے محفل چی کملی والے دی زیارت نصیب فرما ماشاءاللہ ہون کامے تھے رکھے آجے بھائی اللہ نے رجا فرما وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ اللہ نے رجا فرمایا کملی والا میرے بندے سوال کرن ساڑھا رب کی تے بے فرمایا جے رب قریب ہے اللہ نے رجا فرمایا میں اینا قریب ہوں اجیب دعوت الداعی اذا دعان اللہ نے فرمایا جدو میرا بندہ منو پکاور دے میں دے قریب ہوں نوجوانوں تسی تے میں دعا کریے رب قبول کر دے جدو دعائی کمری والا کر دے بھئی ادھر میرے آقا نے دعا کی تھی ادھر ابو جال مکہ دے اندر کعبے دے بیڑے چا بیٹھ کے اعلان پہ کر دائی کہنے لگا جڑا محمد سر لے کے آوے گا انہوں میں ایک 100 اونٹ عطا کراں گا نوجوان عمر فاروق اٹھ کے کھڑے ہو گئے کہنے لگے ابو جال جلدی کر 100 اونٹ دا انتظام کر میں محمد سر لے کے آنا اپنی تلوار پکڑی تارے ارکم وال جا رہے نوجوان راوج حضرت نعیم ملے فرمان لگی عمر آج کدھر دائرہ دے بڑے جلال چنگی تلوار لے کے جا رہے ہیں فرمان لگی آج محمد سر لین جا رہے ہیں حضرت نعیم دا دل دھڑکیا صحابی رسول نے فرمایا محمد گھر پاؤدی چجامی جا جا کے اپنے گھر دیاں خبران لے محمد دین تیرے بیڑے پہنچ گیا اکھا میرے بیڑے کنے کلمہ پڑے آئے اکھا تیری بہن دے بہنوئی محمد غلام بن گئے عمر فاروق نے رخ اپنی بہن دے گھر کیتا نوجوانوں جڑے بلے جا کے دروازہ کھڑکایا اگر بہن قرآن دی تلاوت بھی کر دی ہے بہنہ دی اپنے ویران دیاں قدمہ دیاں چاپاں بھی پہچان دیاں اپنے ویران دے قدمہ دی آباد بھی پہچان دیاں بہن نے آکھیا بے جلدی چھپ جاؤ میرا ویر عمر آگے ہے بہن نے جڑے بلے دروازہ کھولے آؤ عمر نے بہن نے منہ تے تھپڑ مارے آؤ کہنے لگے میں کی سن کے آیا بہن کہنے لگی بے ویرہ جو سنے سچ سنے نہ محمد کلمہ پڑھ لے آئے تیرے بہنوئی نے بھی تو محمد کلمہ پڑھ لے آئے نوجوانوں بہنوں تھپڑ مارے بہنوئی نو ٹھڈا مارے آئے پیدر پہ حضرت عمر فاروق پہ مار دینے بہن دے ہونٹا جو جڑے ملے خون نکلے آئے نوجوانوں در میرے نبی دی دعا نے کم کی دا ادھر جڑے ملے بہن دے لبا جو خون نکلے آئے تے بہن کہن لگی بے ویرہ جنہ مار نہیں مار لے جڑی ماں دا دودھ پیتا ہے میں بھی اسے ماں دا پیتا ہے جڑے باپ دی تو اولاد ہے میں بھی اسے باپ دی پتھیاں کہن لگی جنہ مار نہیں مار لے عمر کہن لگے میں تیری جان کڑ دے مانگا تے بہن کہن لگی کڑ دے میری جان کڑ دے تے محمد ایمان نہ ریا میں رب دی جان کی کرنی میں رب دی جان کی کرنی ہے جو محمد کا زندہ ایمان ہی سینے چلا رہا کنے سپیکر پہ چل دے سپیکر کنے چل دے میں نے تو آواز بہت تھوڑی آ رہے ہیں اچھا بجلی گھٹے سنی ماں دا پتر بولے سبحان اللہ یار میرا دل کردہ تو ہاڑی آواز ایتو فضامات حوامہ چو اڑ دی گنبد خضرہ دا جا کے لبے بوسا
تے آکھے کملی والے میں اکھی ویخ کے آئیاں ادھی رات دا ویلہ ہی تے تیرے غلام تیری راواں پہ اڑی کے دے دی حضرت عمر فاروق نے جدو بہن دے لبا چو خون نکل دا ویکھیا تے دل نرم ہو گیا تے کہنے لگے جدو میں دروازہ کھٹکایا تے اندروں کوئی آواز آ رہی سی او آواز کی سی بہن کہنے لگی بے بیرہ میں او قرآن پہ پڑھ دی سان جڑا رب نے میرے نبی تے نازل فرمایا ہے عمر فاروق قریب بیٹھ کے بہنوں کہنے لگے ترہ میں نے قرآن تو سنا او جڑے قرآن نے تیرے دل میں جو عمر دا خوف کر چھڑیا سارا عرب تے میرے کو ڈرے تے میری بہن ہی نہ ڈرے تے میں نے ذرا قرآن تے سنا بہن نے آکھیا اللہ فرماندہ انما المشرکون نجس اللہ فرماندہ کہ مشرک پلید ہوتا ہے تو ذرا غسل کر کے تے وضو کر کے آپ تینوں پھر قرآن سناواں گی عمر جدوں پاک ہو کے آئے نا نوجوانوں آ کے باجی دے کول بیٹھ گئے تے کہنے لگے ذرا میں نے قرآن سنا ہن بہن نے سنایا میں بھی سناواں بہن نے سورہ طٰہٰ دی تلاوت شروع کی تھی حضرت عمر فاروق دی بہن نے پڑھیا طٰہٰ ما انزلنا علیک القرآن لتشقى نوجوانوں جڑے ویلے بہن نے قرآن دی آیت پڑھی حضرت عمر فاروق فرمان لگے نہیں بہنے ذرا ٹھہر جاؤ فرما دینے قرآن کیڑی زبان چھے بہن کہنے لگی عربی زبان عمر نے آکھیا میں بھی عربی میرا باپ بھی عربی میرا دادا بھی عربی خاندان عربی میری زبان عربی ایک کیڑی عربی زبان سمجھے چ نہیں آ رہی اللہ فرماتا بولے جائے آسان کر کے عرض کرا طٰہٰ حروف مقطعات چوئیں انہاں دا ترجمہ کوئی نہیں جاؤ ترجمے والا قرآن کسے زبان دا اٹھا کے ویکھ لو علامہ صاحب تو انہوں پتہ طٰہٰ دے نیچے ترجمے چو بھی طٰہٰ ہی لکھے ہوئے گا ہن طٰہٰ امام راضی فرماتے نے سرم بین اللہ و رسول ہی اے اللہ تے رسول دے راز دیاں گلہ نے انہوں تے جبریل بھی نہ سمجھ سکیا یا خدا جاندہ یا مصطفیٰ جان دے رہے اہل لغت نے تے ترجمہ نہیں کیتا پر اہل عشق نے کیتا علماء فرماتے ہیں کہ حروف مقطعات جو ہیں علم ابجد دے اندر حرف تا دے 9 عداد نے تے ہا دے 5 عداد نے 9 تے 5 ملائیے 14 بن دے طٰہٰ کہہ کہ اللہ فرما رہا 14ویں رات چند وانگو چمک دی پیشانی والیا میں نے تیرے مکھ دی قسم امام راضی فرما دے طٰہٰ دے 14 عداد نے تے اللہ طٰہٰ کہہ کے فرما رہا ہے اے 14 طبق دے مالک میرے محبوبہ عمر کہندے نے اے طٰہٰ کی ہے بہن کوئی ایسی دیوانی سی نا نبی پاک دی کہن لگی اے طٰہٰ میرے نبی دے متھے دا نام ہے عمر فاروق دی آنکھاں میں چتھروہ دی کتار رو کے بہن کہن لگے نہیں بہنا ہن قرآن جو نہیں سننا کدے متھے تو قرآن شروع پہ آیا دائے آج دل کردہ چہرہ سامنے ہوئے پھر قرآن سنا لتا پہ آوے گا نوجوانوں 604 چک گا بے والے قرب و جوار دیانے والے فیصلہ بان تندلیاں والے ہو پتہ لگیا قرآن دی ایک آیت سنی عمر ورگے ٹاٹے دل دے مالک دا دل پسل گیا دل پسیج گیا دل نرم ہو گیا پگل گیا آج تو بھی قرآن پڑھیا کر تیرا بھی دل نرم ہو جائے اللہ نے اپنے یار تے کتابیوں نازل فرمائی ہے اللہ نے فرمایا وَلَا رَتْبٍ وَلَا يَابِسٍ إِلَّا فِي كِتَابٍ مُبِينٍ كُلُّ صَغِيرٍ وَكَبِيرٍ مُسْتَطَرٍ وَنَزَّلْنَا عَلَيْكَ الْكِتَابَ تِبْيَانًا لِكُلِّ شَيْءٍ وَنَزَّلْنَا عَلَيْكَ الْكِتَابَ تِبْيَانًا لِكُلِّ شَيْءٍ كُلٌّ فِي كِتَابٍ مُبِينٍ اللہ نے فرمایا کوئی خشک تر چیز ایسی نہیں جزا ذکر قرآن چنائے ہوئے فرمایا کوئی چھوٹی بڑی چیز ایسی نہیں جزا ذکر قرآن چنائے ہوئے اللہ نے مقدمہ کہا دی تھی فرمایا کلن فی کتاب مبین فرمایا سارا کچھ قرآن چے سارا کچھ قرآن چے سارا کچھ قرآن میں چے قرآن محمد سینے میں چے سارا کچھ قرآن ہے اللہ
رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک. اچھا بولو سبحان اللہ. ایک آیت نے ایک بندہ نہیں پتہ نہیں کتنے دے دل قرآن دی صرف ایک آیت نے بدل دیتے. میرے ملت دے نوجوانوں عمر فاروق نے اپنی بہن نو آکھیا ہن انج کر مینوں مصطفیٰ دے بوئے تے لے جا جدے چہرے تو قرآن شروع ہوندا میرا دل کر دے وہ چہرہ سامنے ہوئے تے پھر قرآن سنا. بہن ویر نو لے کے ٹری نہ ادھر میرے نبی دار ارکم حضرت ارکم دے گھر وچ بیٹھے. اس طرح کر کے نہ میری ملت دے نوجوانوں عمر فاروق نے اس طرح کر کے کپڑا پایا اپنے گلے دے وچ تے انج کر کے کہنے لگے مینوں مصطفیٰ دی بارگاہ چ انج لے کے جاؤ جویں مجرم تے کوئی دوڑیا ہویا غلام اپنے مالک دی بارگاہ پیش کیتا جاتا ہے. انج کر کے دروازہ کھٹ گیا. توجہ ہے. پوچھے کون؟ آواز آئی عمر آئے. وہ جڑے غریب صحابہ سانا چھپن لگ پہ حضرت بلال حبشی حضرت عمار بن یاسر چھپ رہے. حضور نے فرمایا چھپ دے کیوں؟ بلال حبشی نے عرض کی تھی کملی والے عمر آیا بڑا ہی مار دے. عرض کی تھی کملی والے آیا بڑا مار دے. حضرت عمار بن یاسر پہ چھپ دینے. عرض کی تھی عمر آیا بڑا ہی مار دے بڑے غصے والا ہے. میرے آقا نے فرمایا چھپے کوئی نہ. فرمایا آپ نہیں آیا میں مانگ کے لے آیا. آج عمر آپ نہیں آیا میں مانگ کے لے آئے. نوجوانو حضرت امیر حمزہ نے آج 3 دن ہوئے نے اجے کلمہ پڑھے آؤ. حضرت امیر حمزہ تلوار لے کے میرے نبی دے سر تے حفاظت پہ کر دینے. میرے نبی دے پہرے دور بن کے کھڑے نے. فرما دینے آج چھپے کوئی نہ. جے عمر چنگی نیت لے کے آیا تے خیر ہے. جے آج بری نیت لے کے آیا ہے تلوار بھی عمر دی ہوئے گی آج سر بھی عمر دا ہوئے گا. نوجوانو جڑے ملے دروازہ کھلے آئے. عمر فاروق نے اپنے گلے چے کپڑا ڈالے آئے. نبی پاک دی بارگاہ دی اندر آئے تے عمر دیاں نگاہاں چکیاں نے. میرے آقا نے فرمایا عمر کدھر آئے؟ عمر دی چیخ نکل گئی. رو کے عرض کر دینے کملی والے آئے تے سچی پوچھنا ہے کروں تے تیرا سر لین آیا سا ہن اپنا سر دین آیا. عرض کی تھی میری غلامی قبول کرو. لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک. عرض کی تھی کملی والے اپنا سر دینا آیا. نوجوانوں 604 والے پھر میرے نبی نے جدو حضرت عمر فاروق نو کلمہ پڑھایا نا صحابہ نے انج نعرہ تکبیر لگایا کہ مکہ دیا پہاڑیاں گونج گئیاں تے اچانک جبریل آگئے تے جبریل نے آئی آیت پڑھی جڑی میں پڑھا. تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہیے. ہاتھ تے چکنا ہی نہیں نا مت کدھر کو شہید نہ ہو جائے. صدقے جامع توڑی ٹھنڈی جی سبحان اللہ تو اسٹیج والے میں گلا نہ رہے کہ میں گیا سا تو سبحان اللہ نہیں بولی بھائی حضور دا ذکر کرتے اپنے حصے دا سبحان اللہ بول کے جایا جے. ایک باری سبحان اللہ کہیے تے جنت چے ایک درخت لگ دے. آج گھر جاؤ تے پتہ لگے میں تے پورا باغ لگا کے آیا. جبریل آ کے عرض کی دیا ایوہ النبی ان حسبک اللہ ہوا من اتباک من المؤمنین. حضرت جبریل نے عرض کی دی کملی والے اللہ فرما رہے آئے اے نبی تیرے واسطے اللہ کافی ہے نالے ایمان والے کافی نے جڑے تیری اتباع کر دینے. نوجوان پتہ لگیا عمر نے کلمہ پڑھیا جبریل مبارکہ دینے آئے. نوجوان سارے فرشتے بھی خوشیاں منا رہے. آج عمر فاروق نے کلمہ پڑھیا مسلمان 40 ہو گئے. تھوڑی دیر دے بعد نماز دا بیلا آیا. کملی والے نماز پڑھن لگے. عمر فاروق نے عرض کی دی سنیا کی کرن لگے ہو؟ میرے آقا فرمایا میں اپنے رب دی عبادت کرن لگا. عمر دی چیخ نکل گئی. عرض کی دی سنیا عمر نے کلمہ نہیں پڑھیا تو پھر بھی چھپ کے عبادت کردہ سے. عمر نے کلمہ پڑھ لیا تجھے پھر بھی چھپ کے عبادت کرنی ہے. میرے کلمہ پڑھن دا کی فائدہ ہے ہمیں.
سونے کافر تے اپنے جھوٹے ربا دی یا پوجا کرن کعبے چ بہ کے تے اسی اپنے سچے رب دی چھپ کے عبادت کریے آ سونے چلیے کعبے چ اج اپنے رب دی کعبے چل کے عبادت کریے آ گیا ڈنڈے سوٹے والا عمر گل سناواں پریت دی چلو تسی نہیں بولے پھر کدے سنا لواں گے اجے 3 دن ہوئے سن حضرت امیر حمزہ او میرے نبی دا لاڈلا چاچا میں اپنے سائیں تاجدار چورہ شریف دے نال جدو مدینہ طیبہ حاضر گیا ہویا نا تے میدان احد وچ جدو حضرت سید الشہداء امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ دے مزار پاک تے سی حاضر ہوئے نا تے میرے بابا جی تاجدار چورہ شریف میں فرماتے نے آسی پترا جیڑی درخواست نبی پاک دی بارگاہ چ قبول نہ ہوئے وہ آ کے حضرت امیر حمزہ دی بارگاہ چ پیش کریے تے اے حضور کو قبول کروا دیں دے میرے نبی نے فرمایا میں نے اس رب دی قسم ہے جدے قبضے چ محمد دی جان ہے فرمایا 7ویں آسمان تے لکھے کہ امیر حمزہ اسد اللہ و اسد رسول ہی اے اللہ دا بھی شیر ہے تے اللہ دے رسول دا بھی شیر ہے مولا علی تے اللہ دے شیر نے نا صد اللہ پر میرے امیر نبی نے فرمایا امیر حمزہ ہوئے جڑا اللہ دا بھی شیر ہے تے محمد دا بھی شیر ہے 3 دن ہوئے سن حضرت امیر حمزہ نے کلمہ پڑھیا میرے آقا نے فرمایا آؤ صحابہ جو چل کے کعبے نماز پڑھیے آج پہلے دن مسلمان جدو کعبے وال ٹرے نے تے نبی پاک نے فرمایا 2 قطارہ بنا لو مسلمان 2 قطارہ تے لائنہ بنا کے مکے دی گلی چ جا رہے ایک قطار دے اگے حضرت عمر فاروق نے تلوار پکڑی تے ایک قطار دے اگے حضرت امیر حمزہ نے تلوار پکڑی نوجوانوں جدو آئے نا کعبے دے اندر ابو جہل دے دیر جڑے پہلے نگاہ عمر فاروق دے چہرے تے پئی ابو جہل وے کے کہن لگا لوگو دیکھو میرا شیر آیا اج محمد سر لے کے آیا ہوئے گا پر جڑے پہلے حضرت عمر فاروق کعبے جے داخلے آئے پتہ لگیا پیچھے مسلمانہ دیاں قطاریں آ رہی ہیں حضرت عمر فاروق نے کعبے جا کے تلوار لہرائی لہرا کے کہن لگے کملی والے نماز پڑھو میرے آقا تے صحابہ نماز پہ پڑھ دینے عمر فاروق تلوار لے کے کھڑے نے ابو جہل بلوے کے کہنے لگے اج تو بعد جنہیں اپنی ماں دا پتر مارنا ہے جنہیں اپنی بیوی نو بیوہ کرنا ہے جنہیں اپنے بچے یتیم کرنے نے کوئی میرے محمد نو رو کے بخاوے فرمایا اج تو میں محمد نالا میں محمد نالا میں محمد نالا کعبے چ آواز آئی کہ تو محمد نالے اسی تیرے نال یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا زندہ بار زندہ بار تھوڑا جا پریشر بار سب تھوڑا جا پریشر اسپیکران کو بچان پچھے کرو بلا جڑے اسپیکران دے اگے کھڑے بیٹا بیٹھ جو پچھو پریشر ٹھیک نہیں آ رہے لائٹ دا اور مسئلہ بن رہے بیٹا یا نبی یا رسول کے اولا کعبے چو آواز آئی جے تو محمد دے نال ہے تو پھر اسیں تیرے اچھا جڑا ہے کملی والے دے نال ہاتھ چوک کے بولے سبحان اللہ کعبے چو آواز آئی تو نبی دے نال ہے تے اسیں تیرے پھر بولے آجے اسیں تیرے تے جی دے نال ہو جائے نبی تے جیڑا ہو جائے نبی دے نال گل سناواں پریت دی سنی ماں دا پتر بولے سبحان اللہ بھائی بے مرشدے نلوتے مکدے بولے نہیں مرشد والا بولے سبحان اللہ حضرت جی عمر نے آکھا میں نبی دے جڑا ہے وہ تے بولے میں نبی دے نالا تو آڑے فیصل آباد ایک بہت بڑے خطیب گزرے نے حضرت پیر سید افتخار الحسن شاہ زیدی رحمت اللہ علیہ آپ فرماتے نے میں کٹے دن ٹرین سے سفر کر رہا تھے میں ٹکٹ لینا بھول گیا فرماتے نے جدو ٹرین چلی تے ٹکٹ چیک کرنے واسطے چیکر آیا نا تے میں نے خیال آیا کہ میں تے ٹکٹ لینا بھول گیا آپ فرماتے نے میں نے خیال آئے یا تے 11 گنا جرمانہ کر دے گا یا میں نے ٹرین تو اتار دے گا تے یا گرفتار کروا دے گا
فرماندے نے گھبراہٹ چ میں اس طرح کر کے ٹرین دے ڈبے چ جھاتی ماری تے او ویکھیا سامنے سیٹ تے ایک بڑا سونا جا بابا بیٹھا تے بابا کون ہے؟ تاجدار چورا شریف، میرے سائیں لجپال تاجدار چورا شریف دے دادا جان حضرت بابا جی پیر سید حیدر شاہ بادشاہ رحمت اللہ علیہ تے نال آپ دا خادم بیٹھا۔ چیک کر جدو آیا نا تے کہندے مولوی جی ٹکٹ تے آپ اشارہ کر کے کہندے میں اونا نالا میں اچھا جڑا نال ہے وہ کہے میں کوئی میں اونا نالا وہ چیک کر جا کے بابا جی نے کہندا بابا جی ٹکٹ آپ بندے دو سن نال خادم بیٹھا سی تے ٹکٹاں آپ نے 3 چیک کرائی ہیں چیک کر جدو ٹکٹ چیک کر کے ٹر گیا نا تے آپ فرماندے نے میں اٹھ کے بابا جی کو لا گیا میں کہ بابا جی بندے تسی دو تے ٹکٹاں 3 کو چیک کرائی ہیں ہاس کے فرماندے نے منوں پتہ سی کو بغیر ٹکٹا بھی آ ہی جاندا ہے کو بغیر ٹکٹا بھی آ ہی جاندا ہے۔ آپ فرماندے سن میں دنیا جی آکھے میں انہاں دے نال انہاں میری کھنڈ نہیں لگن دیتی جدو قیامت دا دن آنا ہے اساں ٹولیاں بنا کے جنت والا جانا ہے فرشتیاں نے جنت دے بوئے جی پوچھنا ہے او گناہگارو تسی کدھر آ رہے ہو اساں کہنا ہٹ جاؤ اسی او نانا اسی اچھا جڑا ہے بولے اسی اونا نالا جڑا ہوئی پھر نبی نال جاوے گل سناواں پر پہلے ایک مٹھا جا شیر نہ پڑھ لئیے نبی پاک دی نادا ہاتھ کھڑا کرے جنہیں میرے نال پڑھنا بلا جنہیں نہیں نہ ہاتھ کھڑا کیتا ادھر میں ایک گل کر لگا ایک منٹ نہیں نیچے کر لو میں انہوں ایک پیغام دینا چاہنا میرے بابا جی حضور اکثر فرمان دے حضرت جی کہ پاٹھ پوے ہو سونا جڑا کننا نو کھاوے کسی ماں بہن بیٹی نے کن وچ سونے دا کو بندہ بالی پہنی ہوئے نا تے کن گل جاوے تے او سونا اتار کے رکھ کے کہندی ہے پاٹھ پوے سونا جڑا کننا نو کھاوے تے آپ فرما دے ہوندے سن پاٹھ پوے او زبان ہو جڑی محمد دی نات ہی نہ پڑے کھاوے تے کملی والے دا صدقہ تے نبی دی نات دی واری چپ روے پھر ایہو جی زبان دا کرنا ہوئی کی جڑی نبی دی نات ہی نہ پڑے جھوٹ بولے راج راج کے گالاں کڑے راج راج کے تے نبی دی جدو نات دی باری آوے وہ زبان چپ روے پھر کی کرنی ہو زبان پڑھیے رل کے نبی پاک دی نات تو سارے مل کے میرے نال پڑھیے کر ذکر مدینے والے دا اد بیچ بھلائی تیری ہے ایک بار تو ہو جا سونے دا پھر ساری خدائی تیری ہے ایک بار تو ہو جا سونے دا پھر ساری خدائی ان میں نہیں تو سا پڑھنا میں تو آڑی آواز سننی ہے ایک بار علامہ اقبال دی روح تڑپ کے آکھے گی کہ محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لوح قلم تیرے ہیں ایک بار تو ہو جا سونے دا پھر ساری خدائی پوچھ جا کے حضرت بابا خاتم رضوی کو لو پوچھ جا کے غازی ملک ممتاز قادری کو لو پوچھ جا کے غازی لمدین دی قبر دے کھلو جاؤ انہاں دیاں قبراں چوں اج بھی آواز آوے گی ایک بار تو ہو جا سونے دا پھر ساری خدائی تیری ہے ایک بار تو ہو جا سونے دا پھر ساری خدائی تیری ہے نوجوانوں جڑے کبری کملی والے دائے ہو جائے سنو
پریت دی گل سنو جدو آئے نا میرے نبی مدینے ایک دن حضور نے صحابہ نو فرمایا صحابہ انہاں سی مکے تو ہجرت کر کے مدینے آیا تے میں نے پکے تے یقین ہے کہ مکے والے مدینے تے حملہ کرنا ہے تے سانو جنگ کرنی پینی ہے تے میں تو انہوں جنگ نہ سکھاواں عرض کی تھی جی یا رسول اللہ میرے نبی سارے صحابہ نو لے کے مدینے دے باہر آئے فرمایا مکے والے ادھر ہو جاؤ تے مدینے والے ادھر ہو جاؤ ادھر مکے والے دی ٹولی تے ادھر مدینے والے دا لشکر حضور نے فرمایا مکے والیو تسی اس طرح تیر چلانا ہے سبحان اللہ تے مدینے والے نے فرمایا تسا اس طرح کر کے نگے ڈھال کر کے تیر رکنا ہے سمجھ گئے انہاں کہا جی سمجھ فرمایا تسی بھی سمجھ گئے جی سمجھ گئے فرمایا پھر مدینے والے تسا انج تیر چلانا تے مکے والے تسا انج روکنا ہے صحابہ نے عرض کی تھی جی یا رسول اللہ سانو سمجھ آگئی میرے نبی ٹورے ٹورے نا مکے والے صحابہ چ جا کے کھلو گئے تے حضور نے فرمایا میں اینا نالا تے مدینے والے تیر چلاؤ اسی روکنے ہیں کوئی مدینے والا تیر نہ چلاوے حضور نے فرمایا میں تو انہوں تیر چلانا سکھایا تیر چلاؤ اسی روکنے ہیں تیسری باری موڑ میرے نبی فرمایا تیر چلاؤ اسی روکنے ہیں کوئی تیر نہ چلاوے نبی پاک لے فرمایا مدینے والے تیر نہیں چلان دے انہیں ساری تقریر دا نچوڑ جملہ عرض کروں سارے مدینے والے ہاتھ جوڑ کے عرض کی تھی کملی والے آپ ہی آکھے جے میں اینا نالا تے جنہ نال تو ہو جائے انہوں نے کون مار سکدا ہے جنہ نال ہوئی تو جائے انہوں نے کو مار سکدا کملی والا جنہ نال ہوئی تو جائے بس ایک بار تو ہو جا سونے دا پھر ساری خدائی حضرت عمر فاروق نے فرمایا اوے ابو جال یاد رکھی میں محمد دے نالا کعبے چو آوازیں پھر ہوں اسی تیرے نالا پھر پڑھیا نا جد عمر فاروق نے کلمہ آئے نا اسلام دے دامنے نوجوانوں حضرت امام بہکی رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ حضرت عمر فاروق نے میرے نبی کو 12 سال سورہ بقرہ پڑھی اسکندر یاد علامہ صاحب کی بلکل کو بچہ داخل کرا کے جاوے نا ساڑھے سنیاں دا کوئی پنجابی بچہ تھے او کبھی کاری صاحب میرے پتر نو قرآن پڑھاؤ تے علامہ صاحب انہوں تقریباً 1 مہینے تے وچ نا عام بچے نو بھی سورہ بقرہ پڑھا دے بن گئے ساڑھے پنجابیاں دا بچہ تے 1 مہینے چو سورہ بقرہ پڑھ جاوے تے عمر آپ بھی عربی او دی ماں عربی او دا ابو عربی او دا دادا عربی او دا معاشرہ عربی او دا رہن سہن او دی تہذیب او دا تمدن او دا سارا کچھ عربی پر حضرت عمر فاروق نے 12 سال اچھ میرے نبی کو سورہ بقرہ کیوں پڑھی علماء فرماتے نے پتہ نہیں ہون پڑھان والا کی پہ پڑھان دا سی تے پڑھن والا کی پہ پڑھ دا سی اچھا جنہوں قرآن والا آپ ہی پڑھاوے جنہوں قرآن والا آپ پڑھاوے ان توجہ نہ گل سنے جی انہیں کی پڑھیا ایک دن حضرت عمر فاروق مدینہ طیبہ ممبر ختم نبوت بیٹھ کے نا تے آپ تقریر پہ کر دے جمعہ دا دن تے جمعہ دا خطبہ دے دیا اچانک آپ فرما دینے یا ساریت الجبل یا ساریہ الجبل تیسری باری فرما دینے یا ساریہ الجبل فرما دینے ساریہ پہاڑ والویخ ساریہ پہاڑ والویخ ساریہ پہاڑ والویخ ہن حضرت ساریہ پہاڑ وال کی ویکھنو تے ایران بیٹھے نے ایران دا صوبہ نہامہ تے اتھے جنگ کرن بھیجے نے حضرت عمر فاروق نے تے مدینے بہ کے فرما دینے ساریہ پہاڑ والویخ 1 مہینے دے بعد ایک مجاہد آیا ایران تو انہیں آکھیا مدینے والے مبارک ہوئے ایران فتح ہو گیا اس تو 1 مہینے بعد حضرت ساریہ مدینے آئے تھے مدینے والے کٹھے ہو کے حضرت ساریہ نو پوچھ دینے کہ ذرا سانو جنگ دے حالات تے سناؤ آپ نے فرمایا جنگ تے ہار چلے ساں ساڑی پہاڑ وال کانڈ سی تے عیسائی پہاڑ وال پچھو حملہ کرن لگے ساڑے علم چ نہیں سی کہ پچھو حملہ ہونے لگے
حضرت عمر فاروق دی آواز گئی، سبحان اللہ، آواز آئی یا ساریت الجبل، ساریہ پہاڑ وال وے خسا، پہاڑ وال وے کے ادھر حملہ کیتا تے اللہ فتح دے دیتی۔ مدینے دے لوگ پوچھ دینے ساریہ تو ایران تے حضرت عمر مدینے بے کے آواز دیتی تے تینوں کنی کو آواز سنی گئی؟ آپ فرما دینے رب کعبہ دی قسم ہے منوں انج لگدا سی جی میں عمر میرے موڑیاں تے بہ کے پیا بول رہا ہے۔ ہو سکتا ہے آج تو پہلے لوگوں نے اس گل دی سمجھ نہ دی، پر اے موبائل نے تے کم سوکھا ہی نہیں کر چھڑیا۔ حضرت جی پتر امریکہ بیٹھے تے ابو 604 چاکے تے ویڈیو کال، نقیب صاحب درمیان چے تار بھی کوئی نہیں، ظاہری رابطہ بھی کوئی نہیں، تے پتر امریکہ تو ابو جی نال گال کر رہے ہیں تے ویڈیو کال تے کر رہے ہیں۔ اچھا جنہیں دنیا دی کتاب پڑھی ہوئے او ایڈا کم کر لیندہ تے جنہیں محمد ہی پڑھی ہوئے پھر او دی آنکھ ماشاءاللہ ماشاءاللہ اللہ تو حیاتی دے، اونچا بولو سبحان اللہ، مڑ واپس لے چلا۔ پر آگا لے تھے مکنی گئی میری ملت نوجوانوں، حضرت عمر فاروق دا سی ایک بچپن دا لن لنگوٹیا یار، او مکے رہندا سی تے آگیا مدینہ تے حضرت عمر فاروق نے پتہ کی آوازہ پہ ہمارے اوے عمر اوے عمر اوے عمر، اے جڑا لنگوٹیا یار ہوندہ نا او نہیں ویکھدا میرا یار وکیل بن گئے، جج بن گئے، میرا یار مولوی صاحب بن گئے، نہیں میرا یار پیر بن گئے، انہوں کوئی غرض نہیں ہوندی، وہ کہندہ پیر ہوئے گا توڑا ہوگا میرا یار ہے۔ کوئی ایک مربع دا چودھری، کو دو مربعوں دا چودھری، کو تین مربعوں دا چودھری، عمر فاروق کو جڑا 22.5 لاکھ مربع میل دا کلہ عبارت، 22.5 لاکھ مربع میل دا کلہ عبارت، تو وہ بچپن دا یار تے مدینے دیاں گلیاں چوازاں پہ ہمارے تے حضرت عمر فاروق دی ملاقات ہوگی تو پکڑ کے انہوں گلے نہ لگا کے سینے لگا کے نا فرما دینے کدھر آیا؟ وہ کہندہ ہے عمر تینوں میں سن کے آیا کہ تو مدینے بے کے ملک ایران چ ویکھیا بھی یہ آواز بھی پہنچائی تے مدد بھی کی تھی۔ فرما جی لنگوٹیا سی نا، کہندہ بچپن یاد ہی تے تسی سبحان اللہ گھر جا کے بولے آجے، جیڑا بیلی ہاتھ نہیں نہ چکدا نال دا انہوں جگا کے دا ہاتھ چاہ کے بولو سبحان اللہ۔ بھائی سکندر کیا کہ گماسی صاحب انہوں بلایا انہیں سالہ دی محنت کر کے تے او سبحان اللہ بھی نہیں کروا کے گئے، کہنے لگا بچپن یاد ہی؟ حضرت عمر نے فرمایا جی یاد ہے۔ کہنے لگا یاد ہی تو تے میں مکے دے پہاڑاں چ اونٹ کٹھے چار دے ساں؟ فرمایا یاد ہے۔ کہنے لگا یاد ہی تیرا اونٹ گواچ جاندہ سی؟ فرمایا یاد ہے۔ کہندہ یاد ہی پھر تیرا اونٹ تینوں میں ڈھونڈ کے دیندہ سا؟ فرمایا یاد ہے۔ کہندہ یاد ہی تیرا ابا خطاب تینوں ماردہ سی؟ فرمایا یاد ہے۔ لگوٹیا یار کہنے لگا عمر میں تینوں مکہ تو مدینے آئی پوچھنا آیا ہوں، بچپن چ تیرا اونٹ گواچ جاندہ سی تینوں ملدا نہیں سی، تیرے اونٹ تینوں میں ڈھونڈ کے دیندہ رہے ہاں۔ کہنے لگا عمر میں مکہ تو مدینے تینوں آئی پوچھنے آیا ہوں، اے آنکھ کتھوں لئی اج بیٹھا مدینے ہونے ویکھدا ایران ہونے۔ حضرت عمر فاروق دی چیخ نکل گئی، اپنے یار نو پھڑ کے سینے لا لیا تے رو کے فرمان لگے بیلیا کمال میرا کوئی نہیں، فرق نہ پہ گیا ہے ادو تیرا یار سا ہن محمد دا یار، ادو یار تیرا سا ہن یار محمد عربی دا ماں تے جڑے یار بن جن محمد دے پھر انہاں کو دور تے نیڑے ختم ہو جاندے نے۔ لے چلنا حضرت میاں محمد بخش دے دربار تے، بھائی سنی ماں دا پتر بولے سبحان اللہ، جدی ماں نے اللہ بلڑ باوے دی لوری تے پالیا چپ روے تے جدی ماں درود دی لوری تے پالیا او بولے سبحان اللہ۔ ساڑیاں ماما تے جام دیں کان چزان سنا دیں دیا، پتہ کیوں؟ اس آواز تے کہ ماں پتر نو پیغام دینا چاہتی ہے یاد رکھیں
تو ہے محمد دی ناموز دا پہرے دار تیرے کان چ میں جم دیا یزان اس تو سنائیے کہ تیرے کنہ چ محمد دا نا آندیاں ہی ٹر جاوے تینوں ساری زندگی یاد رہے میں آیا بھی محمد دے نا تے وہاں تے میں جانا بھی محمد دے نا تے ساڑی امامہ اسے لی پیدا ہو دے کان چ ازان سنا دیں دیاں عارف کھڑی رحمت اللہ علیہ فرما دینے جے رب دل دیاں جے رب دل دیاں اکھیاں دے پھر لاوے جانن نوروں اے بلیانو ہر شے نظری آوے او کیا نیڑے کیا دوروں اے او عمر فاروق پھر جنہیں نبی کو تربیت لئی توجہ بھائی توجہ توجہ ایک دن جنگ تو واپس آ رہے تھے کہ جنگل چ گزر ہویا تے آپ نے ویکھا کہ جنگل چ ایک ککھا دی کلی خیال آیا اندر جا کے ویکھا کون پہ ایتھے جنگل چ بس دے اندر جا کے ویکھا تے مائی وڈیری جی بیٹھی تے چرخا پہ کتے قریب جا کے نا تے مائی دے کول بہ گئے مائی نو نہیں پتہ کون ہے مائی دے قریب بیٹھ کے نا تے کہندے نے اماں جی کیسی گزر بسر ہو رہی مائی کہندی جی اللہ دا بڑا شکر ہے فرما دینے مائی جی اے آج کل حکمران کیڑا ہے مائی کہندی سنے کوئی عمر ہے کوئی عمر ہے فرمایا مائی جی کوئی پیسے شیسے دا مسئلہ تے نہیں عمر تے تو آنوں کو شکوہ تے نہیں مائی چرخہ کتی کتی رک گئی تے کہنے لگی شکوے تے بڑے نے ہائے ہائے شکوے تے آپ پریشان ہو گئے تے مائی بل بے کے فرما دینے اماں جی عمر نہ تو آنوں کی شکوے تے مائی کہنے لگی ایمیں حکمران بڑے کیسی علامہ صاحب ماشاءاللہ ٹھیک ہو علامہ محمد سفیان آسی صاحب خطیب اعظم شیخو پورا تشریف لے کے آئی بھائی فرمایا مائی جی تو انہوں کو عمر تے شکوہ کہندی ہے نے بڑے فرمایا کیڑے تے مائی کہندی ویکھو نا میں تھے پہ بس نہیں ہے تے منوں نے کدے نہ کوئی دانے بھیجے نے نہ کوئی پیسے نہ میرا کوئی وظیفہ تے میں وڈیری تے کلی تے جنگل تے میرے نہیں کیتا آج دے دور حکمرانی نے بھی ذرا نگاہ چ رکھا جے تے تسا میں مبارک دینا تسا میں نے موضوع دیتا ہے شکریہ تہاڈا حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نے مائی نو فرمان لگے مائی جی تسی آ کے جنگل چ کلیں ڈیرا لا لیا ہے تے او ایڈی دور مدینہ تے مدینے بیٹھے عمر نو کی پتا ہوئے کہ تسی ایتھے کلی وچ جنگل چ ڈیرے کلے ہی لا کے بیٹھے ہو تے تہاڈا عمر نو کی پتا ہوئے آ ہن میری تقریر دا جملہ نچوڑ سنیو ہے تے مائی رہندی تے جنگل وچ پر عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے مائی دے جملے نے ہلا کے رکھ دیتا آپ نے فرمایا مائی جی مدینے بیٹھے عمر نے تہاڈا کی پتا ہوئے کلی چو بیٹھے ہوئے ایڈی دور آ کے ڈیرے لائے تے مائی اگو بول کے کہندی ہے جب پتہ ہی نہیں رکھنا تے حکمران کیوں بنیا سی جب ماڑیاں دا پتہ ہی نہیں رکھنا تے حکمران کیوں بنیا بھائی جے تسا ماڑیاں دا دھیان ہی نہیں رکھنا تے حکمران کیوں بنے ہو یہ تو آنا پتا کہ ساڑھے کل دھیان نہیں رکھیا جانا تو ساتھ اس عمر فاروق دی پیروی کرنی چاہیے دی سی نا جس عمر نے فرمایا سی کہ دریائے نیل دے کنارے تے کتا بھی پیاسا مر گیا تے قیامت نو عمر نو پوچھ ہو جانی ہے مائی نے جڑا جملہ بولے حضرت عمر فاروق تے تھر تھر کمبل لگ پہ مائی دے قریب بیٹھ کے فرما دینے اماں جی عمر میرا بڑا پرانا واقف ہے تے جے قیامت نو عمر دی شکایت اللہ دی بارگاہ چ نہ لاؤ تے میں کوئی تہاڈا سودا کروا دے عمر نال مائی چرخا چکاتی کاتی چپ کر کے تے کہنے لگی کروا ہی دیو آپ نے فرمایا مائی جی کنے کو پیسے چ کم چل جائے گا
مائی کہندی آئی کوئی 2 تھیلیاں میں کدے درم دینار لے دیو نا تے میں قیامت نو عمر دی شکایت نہیں کر دی. آپ نے جلدی جلدی 2 تھیلیاں درم دینار دیاں کڑیاں تے مائی نو دے کے فرماندے نے مائی جی ان قیامت نو عمر دی شکایت اللہ دی بارگاہ چ نہ کریا جے. مائی کہندی ہے چلو میں نہیں کر دی. عمر فاروق روندے کلی چ نکل دے تے نالے نکل رہے تے نالے فرماندے نے عمر تیرے نالو تے مائیاں ہی سیانیاں نے. اے عمر فاروق جی دی تربیت مصطفیٰ نے کی تھی. حضرت جی ایک عاجز حکمران نے جنہاں نو سارے پہ روندے نے سارے روندے کہندے نے ساڈے کول نظام حکمرانی سنبھالیا نہیں جا رہا. جے نہیں نہ سنبھالیا جا رہا تے دے دیو نبی دے غلاماں نو. پھر ویکھا جو عمر فاروق دے نوکر تانوں کیویں سنبھال کے دیندے نے. زندہ باد. لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک. آمین آمین آمین. نہیں سنبھالیا جا رہا تے اسی تے کہنے ہو دیو محمد دے نوکرانو. ساڑھے کل تے بنیا بنایا 1500 سال پرانا نظام ہے نا. اساں تے چپ کر کے نافذ کرنا ہے تے پھر پتہ ہے نا مدینے لوگ زکاة لے کے پھر دے ہوندے سن تے زکاة لین والا نظر ہی کوئی نہیں سی ہوتا. صدقہ لین والا نظر نہیں ہوتا. کوئی زکاة لین والا نظر نہیں آ رہے. ساڑھے کل تے نظام 1500 سال پہلے مصطفیٰ کریم علیہ السلام بنا کے دے گئے. آج اسی حضور دے غلام تے حضرت عمر فاروق دے غلام اسی تیار بیٹھے ہیں. سانو نظام دیو تے صحیح ایک بار. گرامی قدر حضرات عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ پھر کیسی نگاہ پائی کیسی نگاہ. سناما گل پرید دے بیڑے دی. ہن میں کیڑا کلیہ ورتاں تے سبحان اللہ بولو گے. ایک کوشش اور کرو بلا سبحان اللہ کہہ بولی. نوجوانو حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ ایک دن درخت دے سائے تھلے نا بکریاں 4 دے لیٹ گئے. دوپہر دا ویلا. آج بجلی چلی جاوے تے کنی گرمی لگ دی ہے نا. حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں ایک دن میں اپنی کوٹھی دے کھڑکی کھول کے تے ٹھنڈی ہوا پہ لواں تے بعد لو پہ چل دی تے گرمی بڑی. فرماتے ہیں میں گرمی ذرا لگی تے میں اپنی کھڑکی کھول کے نا تے ہوا لے رہے تے میں دور مدینے تے ریگستان چ ویکھیا ایک بندہ ہے تے بکری انہوں گھیر کے لے کے نا تے مدینے والا آ رہے تے فرماتے ہیں میں خیال آیا کیڑا چرواہا ہے. انہوں خیال نہیں کہ اتنی گرمی تے ریگستان چ بکری نو لے کے نکلے تے ایک کون ہو سکتا ہے. آپ فرماتے ہیں میں کھڑی کے کھلو کے دیر تک ویکھدا رہیا کہ میں اپنے محل دی چھت وچ کھڑا ہاں میں چھاں وچ کھڑا ہوا بھی ٹھنڈی لے رہا تے مینوں پھر بھی سکون نہیں تے اے کون ہے جڑا اتنی گرمی چ نکلے دوپہر دا ویلا. فرماتے ہیں بڑی دیر دے بعد جدوں قریب آیا تے میں ویکھیا تے وقت دا خلیفہ حضرت عمر فاروق جدو نیڑے آئے تے آپ فرماتے ہیں میں دوڑ کے جا کے عرض کیتی حضور بکریاں چارن دا کیڑا ویلا ہے. تسی مدینے دے خلیفہ ہو نبی پاک دے خلیفہ ہو تے حضور جی کسے غلام دی ڈیوٹی لگا دیں دے بکری چار کے لیندے. فرماتے ہیں بکری چارن نہیں سا گیا. حضور کدھر گئے سو؟ فرمایا بیت المال او جڑا غریبان دا مال ہے نا او تے بکریاں پہ گیندا سا تے ایک بکری کو نہیں تھی میں نے پتہ لگا گواچ گئی ہے ڈھونڈن گیا سا. ہائے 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 ویکھ اسلام دا نظام ویکھ اسلام دا نظام. آج اے سی والے کمرے چ بیٹھ کے تے انہاں غریباں دا بھلا سوچن والے ہیں. تساں کی سوچنا کدے آ کے 2 دن غریباں نہ گرمی چ بیٹھنا تے انہوں پھر پتہ لگے جدو غریب دی دہاڑی نہیں لگدی تے دی رات کی میں گزرتی ہے. جدو سویرے غریب دے بچے نو ناشتہ نہیں نہ ملدا اس غریب دی رات کی میں گزرتی ہے. کدے آ کے غریباں چ رہ کے ویکھ. حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نے بکریاں پہ چار دے دور خلافت 22.5 لاکھ مربع میل دا وارث جدا نام سن کے کیسر و کسرا رات نو نیند نہیں آندی او عمر فاروق. تے بکریاں چار رہے تے بکریاں اپنیاں نہیں.
بیت المال دیاں غریباں دیاں بکریاں. حضرت ابو بکر صدیق جس دن خلیفہ بنے نا تے مدینے دے یتیم مدینے دی گلی چ پہ روندے سن. آپ گزرے تے یتیماں نوں پوچھدے نے او یتیموں روندے کیوں ہو؟ تے مدینے دے یتیم رو کے کہندے نے ابو بکر جی ساڈا تے باپ کوئی نہیں تے اگے تے تسی ساڈیاں بکریاں چار کے تے دودھ چو کے گھر دے جاندے سو, تسی تے ہن خلیفہ بن گئے ہو, اسی رونے ساڈیاں بکریاں کون چاریا کرے گا؟ تے حضرت ابو بکر صدیق نے رو کے مدینہ دے یتیماں نوں انج جفا مار کے فرماندے نے او مدینے دیو یتیموں روو نا, اگے تے بکریاں اپنی مرضی نال چاردا سا, ہن یار نے ڈیوٹی غریباں دیاں بکریاں چارن دی لا دتی ہے. آ اسلام دا نظام, آ اسلام دا نظام ہے. حضرت سلمان فارسی نو گورنر بنایا حضرت عمر فاروق نے مدائن دا گورنر. تھکے تے نہیں نا, ہن میں موچ آ گیا. مدائن دا گورنر بنا کے بھیجا حضرت عمر فاروق نے حضرت سلمان فارسی نو. آ ویکھو جنہ دے گورنراں دا آ حال ہوئے. آپ مدائن گئے تے مدائن والے آکھیا گورنر صاحب تہاڈی کوٹھی کیویں دی بنانی ہے؟ فرمایا انج دی بنایو کہ کھڑا ہواں تے سر چھت نہ لگے, تے لیٹاں تے ایک سر جیڑا دیوار نہ لگے تے پیر بھی دیوار نہ لگے. ایڈی کہ میری کوٹھی ہوئے. ایک دن گھر مہمان آئے تے دروازہ کھڑکایا تے پوچھا گورنر صاحب کتھے نے؟ تے بی بی کہندی بکریاں چارن گئے. بولے ہی نہیں سبحان اللہ. بیوی کہندی بکریاں اپنیاں نہیں غریباں دیاں. حضرت سلمان فارسی گورنر بن کے گئے تے کپڑے ہوئی پھٹے پرانے جڑے مدینے پاندے سن اوہی مدائن وچ گورنر صاحب کپڑے پائے. تے ایک نا تاجر سامان بازار چوں خرید کے تے غلام پیا ڈھونڈے کو میرا سامان چک کے میرے گھر چھوڑائے. حضرت سلمان فارسی تے نگاہ پئی تے کہندا اوئے ادھر آ پائے. کہندا میرا سامان چک تے میرے نال چکیا تے ٹر پے. جدروں گزرن لوگ کہن گورنر صاحب السلام علیکم, گورنر صاحب السلام علیکم. او جڑا تاجر سی نا او مالدار امیر, او مڑ مڑ ویکھے تھے گورنر کون ہے. انہیں جدو ویکھے سارے اس بندے نو سلام کر دینے تے کہندے نے تو کون ہے؟ فرمایا میں مدائن دا گورنر ہاں. انہیں آکھا تو سلمان فارسی ہیں؟ فرمایا جی. انہیں پیر پھاڑے, انہیں آکھا معافی سرکار میں تے سمجھا کو غلام ہے, کپڑے پھٹے پرانے. آپ دی چیخ نکل کے رو کے فرماندے ہے بھی تے کسے دا غلام ہی. انہیں آکھا لاجپال معافی دیو تے میرا سامان مینوں چکاؤ میں چک کے لے جانا. انہوں پھڑ کے سینے لگا کے فرماندے نوکر محمد دا وہاں اسا کدے راج نہیں چھڑیا, اسی توڑ چھڑ کے آنے ہیں, اسی توڑ چھڑ کے آنے ہیں. آ نظام مصطفیٰ دا. حضرت سلمان فارسی دے گھر پرونے آئے تو انہاں پوچھا گورنر صاحب کتنے؟ فرما بکریاں چارن. او ملن ٹور پہ جا کے جنگل چبیکا تے حضرت سلمان فارسی بکریاں پہ چار دے. آپ نے گلے لگا کے سلام و دعا معانقہ کر کے آپ فرماندے نے کدھر آیا؟ کہندا جی ملن آیا. فرما بھوک لگی آ؟ کہندا جی ملی ہے, بڑی بھوک لگی. آپ نے ویکھیا انج کر کے پرندے اڑدے جا رہے کہ پرندے نو اشارہ کر کے فرماندے نے ذرا ادھر آ مینوں تیرے نال کام ہے. اور پرندہ آکے تلی تے بیٹھ گیا. ہرنا دا ٹولا پہ جاوے کہ ہرنی نو فرماندے نے ادھر آ مینوں تیرے نال کام ہے. ہرنی آکے تے قدم چٹن لگ پئی. اس پرونے نے عرض کی تھی حضور پرندہ تے ہرنی کیوں بلائی؟ فرماتے تینوں بھوک نہیں لگی؟ انہاں نو ذبح کراں گا, تیرا کھانا تیار کر کے تینوں کھلانا. او حیران ہو کے کہندا حضور اے جنگل دے جانور تواڈے آنکھیں کدوں دے لگدے نے؟ رو کے فرماندے نے جدوں دا میں محمد دے آنکھیں لگ گیا ساری کائنات میرے آنکھیں پہ لگ دی. ایک بار تو ہو جا سونے دا پھر ساری خدائی تیری ہے. گورنر جڑے لگائے وہ بھی بکریاں چار دینے تے جڑا خلیفہ ہے وہ بھی بکریاں پہ چار دے. جس دن مسلمانوں ایسے گل دی سمجھ آ گئی نا کہ آ جڑے ساڑھے حکمران نے اصل تے ساڑھے نوکر نے, اس دن نظام ٹھیک ہو جاوے گا. چند ہزار لوگ ساڑھے تے حکمرانی پہ کرتے ہیں, بلکہ چند 100 لوگ 22 کروڑ مسلمانہ دیتے مسلمانہ نے پاکستان تے حکمرانی کر رہے. حضرت عمر فاروق بکریاں چار دے نا اس طرح کر کے بازو دا اس طرح کر کے سرانہ بنایا تے درخت سائے تھلے نہ لیٹ گئے. ایک عیسائی پہ گزرے, اس سائی نو خیال آیا کہ اے تے مسلمانہ دا خلیفہ ہے تے ہووے نا تے انہوں کامی نہ جو مقادے وہاں کلہ ہی ہے تے تلوار بھی انہیں درخت نہ لٹکائی. اے ہووے پوری دنیا نو ڈھونڈ دی پھر دیئے.
اے بادو دا سرانہ بنا کے تے مدینے دے اور ریگستان دے درخت دے سائے تھلے لیٹے انہیں تلوار پکڑی تے اے اینج کیتا نا تے اچانک غیب تو دو شیر ظاہر ہوئے اور شیر پھبلے کے جدو عیسائی نو پہ تے تلوار ڈگ پئی حضرت عمر فاروق دی اگ کھل گئی تلوار پکڑ گیا آپ بات نو سمجھ گئے تے عیسائی والوے کے فرمان لگے تینوں کی لگدا میں سو گیا فرمایا جدے نال یاری لائی ہو تے پیا جاگ دے اچانک درخت دے وچوں آواز آئی عمر تو ساڈی دین دی راکھی کری جا پھر تو سو جائی اسی تیری راکھی کراں تو کر ساڑھے دین دی راکھی تے اسی کریں گے پھر تیری راکھی تو ساڑھے دین دی راکھی کر تیری ملت دے نوجوانوں اے او حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نبی پاک دے دیوانے